والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اڈ دا اس مقام تے جمع ہونا، احباب دا اڈ دی اس تبلیغی اصلاحی سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں دعا گو ہاں اس مسجد دی انتظامیہ، معاونین، امام، خطیب اور محترم جناب رانا محمد توصیف صاحب اور دیگر انہاں دے رفقا، اللہ تعالیٰ سب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر 1.25 لاکھ کم و پیش انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا۔ ہر نبی عظمت والا، مقام والا، شان والا، ادب والا، احترام والا، اور جننے بھی نبی اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر بھیجے، ہر نبی نو کوئی نہ کوئی اعزاز، کوئی نہ کوئی خوبی، کوئی نہ کوئی صفت ضرور عطا فرمائی۔ جنیاں خوبیاں اللہ تعالیٰ نے 1.25 لاکھ کم و پیش انبیاء علیہم السلام نو عطا کیتیاں، وہ ساریاں خوبیاں کٹھیاں کر کے رب تعالیٰ نے ساڈے کلے محمد نو عطا کیتیاں صلی اللہ علیہ وسلم۔ کٹن ختم کرو دی حضرات، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دیاں صفتاں اور خوبیاں کچھ تورات دے اندر بیان کیتیاں۔ نبی پاک علیہ السلام دیاں کچھ خوبیاں دا تذکرہ انجیل دے اندر محبوب علیہ السلام دی کچھ صفات دا تذکرہ آسمان تو اتر والے صحائف دے اندر رحمت کائنات علیہ السلام دیاں کچھ خوبیاں دا تذکرہ حدیث پاک دے اندر نبی پاک علیہ السلام دیاں کچھ خوبیاں دا تذکرہ قرآن پاک دے اندر میں تسا احباب دے سامنے نبی پاک علیہ السلام دی عظمت، آپ علیہ السلام دا مقام و مرتبہ بیان کرنا چاہنا، جو کہ احباب نے میرے ذمے عنوان لگائے۔ حضرات، نبی پاک علیہ السلام دی عظمت مسلمان بھی بیان کردے نے، نبی پاک علیہ السلام دی عظمت ہندو بھی بیان کردے نے، انہاں میرے پیغمبر دی شان دے اندر نعتاں لکھیاں نے، نبی پاک علیہ السلام دی عظمت سکھ بھی بیان کردے نے، انہاں میرے پیغمبر دی عظمت دے اندر نعتاں پڑھیاں نے، نبی پاک علیہ السلام دی عظمت انہوں یہودی تے عیسائی بھی مندے نے، نبی پاک علیہ السلام دی عظمت نو ہندو بھی مندے نے، سکھ بھی مندے نے، عیسائی بھی مندے نے، یہودی بھی مندے نے، نبی پاک دی عظمت نو اہل حدیث بھی مندے، دیوبندی بھی مندے، بریلوی بھی مندے، شیعہ بھی مندے۔ حضرات، میرا پیغمبر ایسا مقام لے کے آئے، میرے پیغمبر ایسا شان لے کے آئے، میں نبی پاک دی عظمت بیان کراں تے کی کراں، اہل حدیث نبی پاک دی عظمت بیان کرے تے کی کرے، دیوبندی میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے، بریلوی میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے، شیعہ میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے، نعت خان میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے، مقرر میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے،
مدرس میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے، مصنف میرے پیغمبر دی عظمت بیان کرے تے کی کرے، پیدا کرن والے رب دی قسمیں میرا محبوب تے ایڈیاں اچھیاں شانہ لے کے آئے، میرا نبی تے ایڈا اچھا مرتبہ لے کے آئے، مقام میرے نبی دے بیان رب دا قرآن کر رہے۔ اللہ اکبر اللہ۔ اور کس امداد نل کائنات تے رب نے مقام مصطفیٰ نو بیان کیتا۔ آئیے اللہ تعالیٰ دا قرآن بڑے پیار بڑی محبت نے سماعت فرمانا۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے۔ اللہ فرماندے نے فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دے لوگوں تحقیق اسی احسان کیتا مومناتے، اللہ سونیا زمین بنائی، توجہ میری طرف کرنا، فرمایا اللہ سونیا زمین بنائی اے بھی تیرا احسان ہے، آسمان بنایا اے بھی تیرا احسان ہے، زمین و آسمان دا نظام بنایا اے بھی تیرا احسان ہے، اللہ سورج چمکایا اے بھی تیرا احسان ہے، چاننو چاندنی دیتی اے بھی ساڑھے تے احسان ہے، کائنات دیا مالکا آ 5-6 فٹ دا جسم بنایا، اے دے اندر 360 جوڑاں گی، سیٹنگ بھی کیتی تے پیکنگ بھی کیتی، اے بھی تیرا احسان ہے۔ فرمایا کائنات دے لوگوں میں ایسے کوئی احسان دی گل نہیں کر رہا، اللہ سونے مکہ بنایا اے بھی تیرا احسان ہے، مدینہ بنایا اے بھی تیرا احسان ہے۔ فرمایا ایسے میں کوئی احسان دی گل نہیں کر رہا، اللہ سونے پھر کس احسان دا تذکرہ کر رہے جے۔ فرمایا اِذْ بَعَثَ فِیہم رسولا میرا احسان وے کہ اسی اپنا محبوب توانو دے چھڑیا وے۔ اللہ اکبر اللہ، خدا نے عطا کرنے کی حد کر دی، خدا نے عطا کرنے کی حد کر دی، ورنہ کون دیتا گے اپنا محبوب کسی کو۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں اے کائنات دیا مالکاؤ، تو سانو اپنا محبوب عطا کیتا، اپنے پیغمبر نو بھیجی ایسے کائنات دے اندر، تیرا نبی آیا کیڑیاں عظمتاں دے نال آیا، کیڑیاں شاناں دے نال آیا، کیڑے مقام دے نال آیا۔ فرمایا کائنات دے لوگوں اسی اپنے محبوب علیہ السلام دی پیدائش دا ارادہ فرمایا، کس علاقے دے اندر پیدا کرنے، عرب دے علاقے دے اندر پیدا کیتا، عربی بولی دا تذکرہ قرآن پاک دے اندر ہے۔ اللہ فرماتے نے بے لسان عربی مبین، سونیا محبوبا اساں جڑا قرآن پاک نازل کیتے تواڈے تے عربی زبان دے اندر نازل کیتا ہے۔ کائنات دے لوگوں قرآن وی عربی تے ساڈا محمد وی، بولو بولو، قرآن بھی عربی تے ساڈا مرشد بھی، قرآن بھی عربی تے ساڈا امام بھی،
محبت پیار نال بولو ماشاءاللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا جلسے اللہ دے گھر دے اندر تسی تشریف لے کے آئے ہو اور محبت تے پیار نال بیٹھو، مومن دا تے مسجد دے اندر آ کے دل لگ جاندے، پریشانیاں مک جاندیاں نے۔ میں دعا کرنا جے کوئی پریشانی ہے مسافر یا اللہ کوئی پریشان بیٹھے تے پریشانیاں دور کر دے یا اللہ، پریشانیاں آسانیاں دے اندر تبدیل فرما دے۔ ہون ماشاءاللہ اشاش ہو کے بشاش ہو کے بیٹھو، اللہ دے گھر دے اندر مومن خوش ہو کے بہندے، سستی اتار دے، گوڈے چھڑ کے محبت تے پیار نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت تے سیرت دا جناب بیان سنو، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے، کیڑیاں عظمتاں تے کیڑیاں شانہ لے کر کے آئے۔ رب تعالیٰ نے میرے تواڈے پیر نو پیدا کرنا چاہیا، علاقے دے انتخاب فرمایا، عرب دے علاقے دے اندر پیدا کیتا، اس علاقے دی زبان دا تذکرہ قرآن پاک دے اندر فرمایا، اور جس جگہ تے رب تعالیٰ نے میرے پیغمبر نو پیدا کیتا اس جگہ دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا کائنات دے لوگ جتے اسی اپنے محبوب نو پیدا کیتے وہ جگہ رحمت ہدایت دا مرکز ہے، جتے بندہ جاندا گناہاں دا بھرے واپس آندے تے گناہاں تو پاک صاف ہو کر کے جاندے۔ اللہ اکبر، اللہ اوتھے جان والا گناہاں نال بھریا، واپس آن والا گناہاں تو پاک صاف ہے۔ کس جگہ تے اللہ تعالیٰ نے میرے تواڈے مرشد نو پیدا کیتا؟ اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ کس جگہ تے اللہ تعالیٰ نے میرے تواڈے مرشد نو پیدا کیتا؟ اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ کس جگہ تے میرے تواڈے محبوب پیدا ہوئے جس جگہ نو ویکھن واسطے 112 چک والا بھی ترسدا ہے، فیصلہ آباد والا بھی ترسدا ہے، پنجاب والا بھی ترسدا ہے، پاکستان والا بھی ترسدا ہے، نالے ترسدے تے نالے رب دے سامنے دعاواں کر دے اللہ سونے اکرم کما دے سانو مکہ شہر وکھا دے۔ جنہ دا دل کردا محبت نال کہہ دیو آمین۔ ایڈی کا آمین نال دی بگیاڑا پول نہیں کراس کرنا، محبت نال کو آمین۔ اللہ سونے اکرم کما دے سانو مکہ شہر وکھا دے، تو کوئی اسباب بنا دے نہیں جلی جام دی دوری، ساڈے دل دا بھیتی اللہ ساڈی جان دے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری۔ ربا تیرے در دے دوالے گھما نالے حجر اسود چوما، رب تیرے در دے دوالے گھما نالے حجر اسود چوما، ہاتھ چک چک کے میں آکھاں سار سجدے وچ رکھ آکھاں جے ہو جاوے منظوری، ساڈے دل دا بھیتی اللہ ساڈی جان دا اے مجبوری۔ جی انج نہیں تیج پیار نال کہہ دیے کڈا سونا لگدا غلاف کعبے دا، جڈا سونا لگدا ہے اوڈی اونچی کو سبحان اللہ۔ کیڈا سونا لگدا غلاف کعبے دا، کیڈا پیارا لگدا غلاف کعبے دا، کیڈا چنگا لگدا غلاف کعبے دا، سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا۔ میں پھر کہاں گا جڑے جڑے بندے نو کعبۃ اللہ دا غلاف پیارا لگدا ہے میرے نال مل کے پڑھ لینا، کیڈا سونا لگدا غلاف ماشاءاللہ، کیڈا پیارا لگدا غلاف
کیڈا چنگا لگدا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا کعبے دے گردی چکرے لگائیے پی پی کے زامے زامے سینے ٹھنڈ پائیے رب نو ملاوے ملاپ کعبے دا رب نو ملاوے ملاپ کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا ہر پاسے لہراں گی بیراں جس پاسے جائیے لہراں گی بیراں بڑا مزہ دیندیاں سب مروا دیاں سیراں رب سانو کرا دے طواف کعبے دا رب سانو کرا دے طواف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا کیڈا پیارا لگدا غلاف کعبے دا سینے ٹھنڈ پوندا غلاف کعبے دا اللہ دا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم ان اول بیت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر جس جگہ تے پیدا ہوئے اللہ تعالیٰ نے اس جگہ ورگی جگہ پوری کائنات دے اندر بنائی نہیں بنائی اللہ اکبر اللہ رب تعالیٰ نے میرے پیغمبر السلام جس خاندان دے اندر پیدا کیتا وہ خاندان سارے خاندانہ تو اللہ فرماتے ہیں ان اللہ اصطفى آدم و نوح و ابراہیم و آل عمران علی العالمین فرمایا کائنات دے لوگوں میں آدم دی پوری اولاد دے اندروں دو خانداناں نو سب تو زیادہ عظمت عطا کیتی ہے ایک آل ابراہیم ایک آل عمران انہاں دونوں خانداناں دے اندروں زیادہ عظمت آل ابراہیم نو دتی نبی پاک فرماتے نے اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دے اندروں حضرت اسماعیل دا انتخاب فرمایا حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندروں رب تعالی نے بنو کنعان دا انتخاب فرمایا بنو کنعان دے اندروں رب نے قریش دا انتخاب فرمایا قریش دے اندروں رب تعالی نے بنو ہاشم دا انتخاب فرمایا اور بنو ہاشم دے اندروں رب تعالی نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دنیا تے آئے کڈیاں عظمتاں لے کر کے آئے سردار عبدالمطلب بیان کر دینے نبی پاک دی آمد تو پہ لاغرات توجہ کرنا میرے نبی علیہ السلام دے دادے سردار عبدالمطلب نے میکھیا اینڈ کر کے میری پشت دی اندروں ایک زنجیر نکلیے ویندیاں ایڈا جناب لمبا ہو جاندے اللہ اکبر اللہ مشرق تو لے کے مغرب تک دیاں دبائیاں پہنچ جاندیاں نے ویندیاں او زنجیر درخت دی شکل اختیار کر جاندے اللہ اکبر اللہ اور ایڈا سونا درخت بن جاندے اونوں جڑیاں شاخاں تے پتے لگے نے او دیاں شاخاں دیاں بلندیاں آسماناں تک جاندیاں نے جڑے اونوں پتے لگے نے انج چمکدے نے جویں آسماناں دا سورج چمکدا ہے اللہ اکبر اللہ مکے دے
ایک لوگ آ کر کے اس درخت نو کٹن دیا کوششاں کردے نے لیکن ایک نوجوان آندے انہاں نو روک دے اللہ اکبر سردار عبد المطلب چل دے وقت دے علماء کو لے گئے اپنا خواب بیان کیتا علماء نے تعبیر کیتی کہن لگے عبد المطلب تیری نسل کے اندر ایک بچہ پیدا ہوئے گا اللہ اکبر وہ بچہ ایڈی عظمت والا ہوئے گا او دی عظمت دیاں تھما زمین تو لے کے آسمان تک جان گیا تیرا او تیری نسل دا بچہ ایڈی عظمت والا ہوئے گا او تے منن والے مشرق تو لے کے مغرب تک ہونگے اللہ اکبر نبی پاک کیڑیاں عظمتاں تے اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے اور آپ نے اپنے پیغمبر دی آمد تو پہلے دا تذکرہ کرا بات لمبی ہو جائے گی لیکن میں اپنے موضوع بتانا چاہنا میرے پیغمبر علیہ السلام ربیع الاول دے مہینے دے اندر سوار والے دن اس دنیا تے تشریف لے کر کے آئے میرے پیغمبر دی تاریخ ولادت دے اندر اختلاف پایا جاندے لیکن جس دن میرے پیغمبر پیدا ہوئے نے اس دن تے سارے اندر اتفاق ہے کیونکہ میرے پیغمبر بخاری دی روایت ہے نبی پاک سوار دا روزہ رکھیا کر دے صحابہ کہندے نے سونیا سوار دا روزہ کیوں رکھ دے جے نبی پاک فرماندے نے میں سوار والے دن پیدا ہویا میرے پیغمبر ربیع الاول دے مہینے دے اندر سوار والے دن فجر تو پہلا تہجد دے ویلے اس دنیا تے تشریف لے کر کے آئے نبی پاک اس وقت دنیا تے تشریف لے کے آئے وہ 112 چک دیا باسیا اردا گرد آن والے ساتھیا میرے پیغمبر اس وقت اس دنیا تے تشریف لے کے آئے جدوں رات دا اندھیرا جا رہا سی تے دن دا اجالا آ رہا سی اے کائنات دیا مالکا تو اپنے محبوب نو اس وقت کیوں پیدا کیتا جدوں رات دا اندھیرا جا رہا سی تے دن دا اجالا آ رہا سی فرمایا کائنات دے لوگوں میں لوگاں نو دسنا چاہنا میرے پیغمبر دی ختم نبوت دا سورج چڑھ گئے ہن شرک دے اندھیرے مٹ جان گے توحید دا اجالا ہو جائے گا میرے پیغمبر دی ختم نبوت دا سورج چڑھ گئے ہن رسم و رواج نہیں چلن گے ہن بدعات نہیں چلن گیا ہن خرافات نہیں چلن گیا ہن سنت دا بول بالا ہوئے گا نبی پاک علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے بی بی آمنہ نے میرے پیغمبر علیہ السلام نو ویکھیا خدا را توجہ کرنا رحمت کائنات علیہ السلام اپنی گودی دے اندر لٹائے ماں آمینہ کدی میرے محمد دا مکھڑا ویندیاں نے کدی آسمان ول ویندیاں نے اے کائنات دیا مالکا ایڈا سونا لال عطا کیتے تے دیان تو پہلے دے باپ عبداللہ نو بلا دیا اللہ جب عبداللہ زندہ بندہ اپنے لال دیا خوشیاں کردا کون میرے بیٹے نال محبت کرے گا کون میرے بیٹے نال پیار کرے گا آسمان نہ پواد آئی فرمایا علم یجد کا یتیمن فآوا آمینہ پریشان کیوں ہونی ہے تو کہنی ہے تیرے بیٹے نال پیار کون کرے گا میں رب کہنا جڑا تیرے بیٹے نال پیار نہیں کرے گا میں انہوں جنت نہیں دیواں گا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے ادھر جناب چاچے تایاں نو پتہ چلیا دادے نو پتہ چلیا محلے والیاں نو پتہ چلیا پھپھیاں نو پتہ چلیا سارے دوڑ کر کے آئے عبداللہ دی نشانی آ گئی ہے ویکھیے تے صحیح او بچہ کیویں دے او لال کیویں دے خدا توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام نو جیڑا ویندے نالے میرے پیغمبر نو ویندے تے نالے بی بی آمنہ نو کہندے آمنہ تینو غوڑے لکھاں مبارکہ آمنہ تینو غوڑے لکھاں مبارکہ تیرے گھر نبیاں دا امام آ گیا پھر کو سبحان اللہ
آمینہ تینوں ہوڑے لکھاں مبارکاں آمینہ تینوں ہوڑے لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمینہ تینوں ہوڑے لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اور پتہ بی بی آمینہ نو کی کہندے نے ولادت ہوئی دنیا تے جو تیرے لال دی آمد ہوئی دنیا تے جو تیرے لال دی بیس ہوئی دنیا تے جو تیرے لال دی دکھیاں نو چین تے آرام آ گیا آمینہ تینوں ہوڑے لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اور بڑا محبت بھریا جملہ تڑپ جانا سماعت کر کے لو آپ میرے آقا دا لگا جو ایڑی تے لو آپ میرے آقا دا لگا جو ایڑی تے لو آپ میرے آقا دا لگا جو ایڑی تے صدیق نو درد تو آرام آ گیا آمینہ تینوں ہوڑے لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا میرے پیغمبر آئے عظمتاں لے کے شانہ لے کے مقام لے کے مرتبہ لے کے اللہ اکبر کنی عظمتاں لے کر کے آئے توجہ کرنا میرے وال توجہ کرنا میرے پیغمبر دی عظمتاں کی نے نبی پاک علیہ السلام دی شانہ کی نے مسند احمد جامع ترمذی دی حسن درجے دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں زندگی دے اندر تین بہت بڑیاں پریشانیاں آئیاں نے تین بہت بڑے غم آئے نے تین بہت بڑے دکھ آئے نے ابو ہریرہ جی کیڑیاں کیڑیاں تین پریشانیاں حضرت ابو ہریرہ فرماندے نے پہلا غم سب تو بڑا غم ہے نبی پاک دا سانوں جدائی دے کے چلا جانا نبی پاک دا وفات پا جانا نبی پاک دا سانوں چھڈ کے چلا جانا نبی پاک علیہ السلام دا رحلت فرما جانا دوسرا غم خدا را توجہ کرنا میرے پیغمبر دے صحابی فرماندے نے دوسرا غم میں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو ظالمانہ طریقے نال شہید کر دیتا جانا میرے واسطے بہت بڑا غم سی میرے واسطے بہت بڑا دکھ سی اور تیسری بات میرے تو شادان دا گم ہو جانا میرے واسطے بڑی تکلیف دے چیز سی صحابی کہن لگے ساتھی کہن لگے ابو ہریرہ تو شادان تو مراد کیے حضرت ابو ہریرہ فرماندے نے میرا کھان پین والا ایک برتن یا ایک جھولا سمجھ لو میں جدوں سفر دے اندر نکلدا او دے اندر اپنے کھان پین دا سامان رکھ لیندا ایک سفر دے اندر نکلیاں نبی پاک علیہ السلام نے صحابہ کو کھانا طلب کیتا ہے کسے کو کچھ نہیں ملیا میرے کولے چند کھٹوڑا نے میں نبی پاک دی خدمت اندر پیش کر دیتیاں نے نبی پاک علیہ السلام نے اپنے رحمت والے ہاتھ نال کھجوراں پکڑیاں نے سجا ہاتھ میرے پیغمبر نے تو شادام دے اندر ڈالیے آپ فرماندے نے ابو ہریرہ جننے بھی لشکر والے نے ساریاں نو بلا لو 10 آندے جان تے کھجوراں کھاندے جانے حضرت ابو ہریرہ فرماندے نے 10 آئے کھا گئے 20 آئے کھا گئے 30 آئے کھا گئے لشکر دے اندر جننے لوگ نے سارے کھجوراں کھا لیاں میں بھی کھجوراں کھا لیاں نبی پاک نے بھی کھجوراں کھا لیاں حضرت ابو ہریرہ فرماندے نے پیدا کرن والے رب دی قسم میں جویں نبی پاک نو کھجوراں دتیاں سن اونجی نبی پاک نے واپس کر دتیاں
اللہ اکبر میرے پیغمبر نے نال ایک گل کی تھی ابو ہریرہ تو شادان سنبھال کر کے رکھنا تے جدوں کھجوراں دی ضرورت پے اے دے اندر ہاتھ ڈال کے نکال لینا اینو الٹا نہیں کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماتے نے اس تو بعد جدوں من بھوک لگدی میں اے دے اندر ہاتھ ڈال کے کھجوراں نکال لیندا آپ بھی کھا لیندا کوئی غریب مل جاندا اونوں بھی کھلا لیندا کوئی مہمان آ جاندا اونوں بھی کھوا دیندا نبی پاک دا زمانہ گزر گیا میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا کھجوراں نہیں مکیاں حضرت ابو بکر دا دور آیا 2 سالہ دور حضرت ابو بکر دا میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا کھجوراں نہیں مکیاں حضرت عمر دا دور آ گیا 10 سالہ دور حضرت عمر دا فرماندے نے میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا کھجوراں نہیں مکیاں 12 سالہ دور حضرت عثمان دا گیا میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا او 112 چک دیا باسیا اہل حدیث نے جنوں اپنا امام منیے اہل حدیث نے جنوں اپنا مرشد منیے میں جنوں اپنا پیر منیے میں جنوں اپنا راہبر منیے میں جنوں اپنا مرشد منیے میرا مرشد ایڈی عظمت والے حضرت ابو ہریرہ فرماتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ لگے 2-2.5 سال درسا میرے پیغمبر دے دور دا 2 سال درسا حضرت ابو بکر دے دور دا 10 سال درسا حضرت عمر دا 12 سال درسا حضرت عثمان دا فرماتے نے تقریباً 25 سال بندے نے چند کھجوراں نو میرے پیغمبر دا ہاتھ لگیے میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا پیدا کرن والے رب دی قسم جنہیں نبی پاک نے کھجوراں دتیاں سن میرے کولے کھجوراں اونجی بچیاں رہیاں اللہ اکبر تے جدوں حضرت عثمان شہید کیتا گیا وہ تو میرا تو شادان گم ہو گیا پر کھجوراں نہیں مکیاں کیوں نہیں مکیاں اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ اکبر اللہ اور لے آؤ کائنات کے اندر ایسا پیر دکھاؤ لے آؤ کائنات کے اندر ایسا مرشد دکھاؤ لے آؤ کائنات کے اندر ایسا راہبر دکھاؤ لے آؤ کائنات کے اندر ایسا امام دکھاؤ اللہ کی قسم میرا پیر ایسی عظمت والے ایسی شان والے میرے پیغمبر دے ہاتھ لگ جان چند کھجوراں 25 سال نہیں مک دیاں ایویں نہیں حضرت حلیمہ بیان کر دیاں توجہ کرنا غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دائی بیان کر دی لوگوں میرا پیغمبر کڈیاں عظمتاں لے کے آیا کڈیاں شاناں لے کر کے آیا حضرت حلیمہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لے آن تو پہلا میرے گھر دے اندر دکھی دکھے پریشانیاں پریشانیاں بھوکاں ہی بھوکاں اللہ اکبر نبی پاک دے آن تو پہلا اسی بھی بھوکے سونے آ ساڈے جانور بھی بھوکے سوندے نے ساڈے بچے بھی بھوکے سوندے نے اللہ اکبر نبی پاک آئے نے سونے نے ساڈے گھر دے اندر قدم رکھیے اللہ تعالی نے برکتاں دا نزول کر دیتا ہے اللہ اکبر اسی بھی رج کے سونے آ ساڈے بچے بھی رج کے سوندے نے تے ساڈے جانور چر کے آندے نے تے رج کے آندے نے اللہ اکبر تے طائف دی عورتاں حضرت حلیمہ کول آئیاں آ کر کے کہندیاں نے حلیمہ دسنا تیریاں غربتاں دا خاتمہ کیویں ہویا حلیمہ تیریاں پریشانیاں دا خاتمہ کیویں ہویا حلیمہ تیرے دکھ کیویں ختم ہوئے حلیمہ تیریاں قید سالیاں کیویں مکیاں حضرت حلیمہ پتہ کی فرماندیاں نے آکھے حلیمہ ہویا کمال آکھے حلیمہ ہویا کمال او جدا بولے کوئی نہیں او ملے لالے
आखे हलीमा होया कमाले, आखे हलीमा होया कमाले। तवज्जो मेरी तरफ करना, आखे हलीमा होया कमाले, ओ जिदा मुल कोई नहीं, ओ मिले लाले जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया आखे हलीमा। हलीमा की कमाल है, तवज्जो करना, हज़रत हलीमा फरमांदियां ने हसदा ते गुंदी सजरी सवेरे, हसदा ते गुंदी सजरी सवेरे, उथे खैर होए जिथे रखदा पैरे। हसदा ते गुंदी सजरी सवेरे, हसदा ते गुंदी सजरी सवेरे, उथे खैर होवे जिथे रखदा पैरे। क्यों? जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया जेड़ा सब तो सोने। जिन्ना दा ईमान है मेरा तुहाडा पीर सब तो सोना, जरा मुहब्बत दिल पढ़ो ना, जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया। पढ़ लो नबी पाक दी नात पढ़ लो, मेरा दिल कर दे कल क़यामत दा दिन होए अल्लाह ताला नबी पाक दे नात खाना नू खड़ा करे, जिथे नबी पाक दे नात खां खड़े होण तुसी भी उथे खड़े हो। जरा मुहब्बत पढ़ो ना नबी पाक दी नात, जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया आके हलीमा होया कमाले, आके हलीमा। हज़रत हलीमा फरमांदियां ने इस विच ते सकियां विच कदी वंड नहीं कीती, इस विच ते सकियां विच कदी वंड नहीं कीती। तो जो इस विच ते सकियां विच कदी वंड नहीं कीती, इस विच ते सकियां विच कदी वंड नहीं कीती। इनू सोने लग्या कदी कंड नहीं कीती, इनू सोने लग्या कदी कंड नहीं कीती। क्यों? जेड़ा सब तो सोने, ओनू लेके आईया जेड़ा सब तो सोने, ओनू लेके आईया आखे हलीमा होया कमाले, ओ जिदा मुल कोई नहीं, ओ मिले लाले आखे हलीमा। और हज़रत हलीमा फरमांदियां ने पहले गाल की सने होना गाल की ने, पहले गाल की सड़ी होना गाल की ने, मेरे लाल अगे तुहाडे लाल की ने। पहले गाल की सड़ी होना गाल की ने, पहले गाल की सड़ी होना गाल की ने, मेरे लाल अगे तुहाडे लाल की ने। क्यों? जेड़ा सब तो सोहने, ओनू लेके आईया आखे हलीमा होया कमाल, जिदा मुल कोई नहीं, ओ मिले लालो। मैं जड़ा जुमला कहने वाला मैनू यकीन है जिदों दी मैं तकरीर शुरू की है, जड़ा नहीं बोलिया वह भी बोल के कवेगा सुभान अल्लाह। हज़रत हलीमा पता की फरमांदियां ने सिख दीन मैनू रब मलाए, सिख दीन मैनू रब मलाए, सिख दीन मैनू रब मलाए, ओनू लख लख सलामा जिस मान जाए। सिख दीन मैनू रब मलाए, सिख दीन मैनू रब मलाए, ओनू लख लख सलामा जिस मान जाए। क्यों? जेड़ा सब तो सोहने, जेड़ा सब तो सोने, ओनू लेके आईया
आखे हलीमा होया कमाल जिदा मुल कोई नहीं ओ मिले लाले आखे हलीमा। अल्लाह ताला ने मेरे तुहाडे पीर नूं किन्नियां अज़मतां अता कीतियां। अल्लाह दा कुरान ऐलान कर रहे, अल्लाह फरमाते ने या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदा व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। अल्लाह को अकबर लाओ, एडी अजमत मेरे पैगंबर दी। कायनात दे लोगों मेरे पैगंबर सलातो व सलाम नु अल्लाह ताला ने अजमत अता कीतियां। इते अल्लाह फरमाते ने अलम नशरह लका सदरके व वज़अना अनका विदरके अल्लाह जी अनका दादा खरके व रफाना अल्लाह का जिक्र आके सोने महबूबा असा तुहाडे जिक्र नूं बुलंद कर दिता। अल्लाह को अकबर लाओ, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मतां किन्नियां। कायनात दे लोगों बंदा कलमा पढ़ दे जिथे अल्लाह दा नाम आंदे नाल मेरे महबूब दा नाम आंदे, बंदा अजान पढ़ दे जिथे अल्लाह दा नाम आंदे नाल मेरे महबूब दा नाम आंदे, बंदा नमाज पढ़ दे जिथे अल्लाह दा जिक्र होंदे मेरे पैगंबर दा जिक्र होंदे। कायनात दे लोगों जिथे बंदा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जिक्र दा तज़किरा समात फरमाना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे जिक्र नूं अल्लाह ताला ने एडा बुलंद कीता। कब्र दे अंदर जे रब दा जिक्र होएगा नाल मेरे मुहम्मद दा जिक्र होएगा, हशर दे अंदर रब ताला दा जिक्र होएगा ते नाल मेरे मुहम्मद दी अज़मत दे तज़किरे होणगे सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं मेराज वाली रात रब ताला कोलों पुछया, अल्लाह ताला कोलों मैं अर्ज़ा कीतियां अल्लाह सोनिया तू अपने नबियां नूं मुख्तलिफ अज़मतां अता कीतियां। मूसा कलीमुल्लाह बने, इब्राहीम खलीलुल्लाह बने, इस्माइल ज़बीहुल्लाह बने, ईसा रूहुल्लाह बने, रब ताला मैनू तू की अता कीता। अल्लाह फरमांदे ने सोनिया असां तेरे जिक्र नूं अपने जिक्र दे नाल जोड़ लिए, जिथे जिथे साडा जिक्र होएगा उथे उथे तेरा जिक्र होएगा। अल्लाह को अकबर लाओ, सोने महबूबा असां ते तुहाडा जिक्र बेजाना कोलों भी करवाने ते बेजुबाना कोलों भी करवाना है। अल्लाह को अकबर लाओ, एडा अजमत वाला मेरा पैगंबर है। रात में दो बातें बयान करके बात खत्म करना चाहना। किड्डी अजमत मेरे पैगंबर दी, मेरे पैगंबर दी अजमत दे तज़किरे बेजाना भी कीते ते बेजुबाना भी कीते। अल्लाह को अकबर लाओ, महबूब अलैहिस्सलातु वस्सलाम एक दिन मक्के दे बाजार दे अंदर निकले ते अबू जाहल आए दिन कोई ना कोई मेरे पैगंबर दे मजाक कर दे। अल्लाह को अकबर लाओ, आज आया बाजार दे अंदर सारे बाजार लोगों दे सामने खड़ा होकर के कहंदे ए मुहम्मद मैनू दस दे मेरी मुट्ठी दे अंदर की है ते मैं तेरा कलमा पढ़ के मुसलमान हो जावांगा। नबी पाक फरमांदे ने अबू जाहल गल सुनी, मैं दसा के ए तेरी मुट्ठी दे अंदर की है या मुट्ठी दे अंदर जड़ी चीज है ओ दसे मैं कौन आ। अल्लाह को अकबर कहंदा जो भी गए मैनू पता चलना चाहिए। अल्लाह को अकबर लाओ, नबी पाक ने इंज करके बंद मुट्ठी वाल इशारा कीता है ते पत्थर बोल करके कंकर बोल करके अबू जाहल दी मुट्ठी दे अंदर कंकर बोल करके कहंदे ने अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु।
فرمایا ورفعنا لک ذکر کے سونیا محبوبا اساں تیرا ذکر بے جانا کولوں وی کروانے تے بولو بے سبحانہ کولوں وی اللہ اکبر اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت میری مٹھی وچ کیے ابو جال پوچھدا میری مٹھی وچ کیے ابو جال پوچھدا پتھراں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میرا نبی انجے سجے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا سجدے تاریاں دے وچ اور میرے نبی دی مثال داتے ہویا کوئی نہ میرے پیر دی مثال داتے ہویا کوئی نہ میرے امام دی مثال داتے ہویا کوئی نہ اللہ اکبر اللہ میرے مرشد دی مثال داتے ہویا کوئی نہ میرے پیر دی مثال داتے ہویا کوئی نہ اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر کیڑیاں عظمتاں لے کر کے آخری گل تے میرا سلام ہے کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے میرے پیغمبر نوں ایسی عظمتاں عطا کیتیاں اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسول فرمایا میرا محبوب آیا تواڈے وال آیا تے ساڈا رسول بن کے آیا اللہ سونے رسول تے ہور بھی بڑے آئے تیرے محبوب دی رسالت تے باقی نبیاں دی رسالت دا فرق کیے فرمایا کوئی رسول آیا جناب چند دنوں واسطے رسول بن کے آیا کوئی رسول آیا مہینے واسطے رسول بن کے آیا کوئی رسول آیا سالاں واسطے رسول بن کے آیا پر جدوں ساڈا رسول آیا اللہ فرماتے نے کولیا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ اکبر اللہ فرمایا سونیا کائنات دے لوگاں نوں کہہ دیو میں تہاڈا ساریاں دا رسول بن کے آیا اللہ اکبر اللہ اور کیسا رسول میرا پیغمبر آیا فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا فرمایا سونیا اساں تانوں ایسی رسالتاں دے کر کے بھیجیاں نے تہاڈی شریعت دا ساریاں شریعت تے غلبہ میرا رسول کیسا رسول بن کے آیا اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین فرمایا سونیا اساں تانوں ایسا رسول بنائے تواڈے آن تو بعد نبوت بھی مک گئی تے رسالت بھی مک گئی اور نبی نویں نبی دی بھی لوڑ کوئی نہیں تے نویں رسول دی بھی لوڑ کوئی نہیں اللہ اکبر اللہ کیسا میرا رسول بن کے آیا نبی پاک نے فرمایا مسلم دی روایت ہے میرے پیغمبر فرماتے ہیں قرب قیامت حضرت عیسیٰ دا نزول ہوئے گا دمشق دے علاقے دے اندر حضرت عیسیٰ ایک مسجد دے مینار تے اترن گے فجر دا ویلا ہوئے گا حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہون گے انہاں دے والاں دے اندروں پانی ٹپکدا ہوئے گا امام مہدی مصلی تے کھڑے ہون گے حضرت عیسیٰ نوں ویکھ کے مصلی چھڑ دین گے کہن گے حضرت نماز پڑھاؤ حضرت عیسیٰ کہن گے مادی نماز میں نہیں پڑھاواں گا نماز تو پڑھائے گا کیونکہ آج میں نبی نہیں بن کے آیا محمد عربی دا غلام بن کے آیا وام اللہ اکبر اللہ میں قربان جاواں میرا رسول کیسا رسول ہے اللہ اکبر اللہ جی رسالت تے عظمت دیاں تم کائنات دے اندر پہ گئیاں ہن میرے پیغمبر دے آن تو بعد نواں نبی کوئی نہیں آ سکدا نواں رسول کوئی نہیں آ سکدا اللہ اکبر اللہ اور حضرات توجہ کرنا میں ان آیتاں دا ترجمہ اپنے انداز دے اندر کرنا چاہنا کر فیصلہ قبول قرآن دا نہیں ہور کوئی میرے نبی دی شان دا
जिन्ना दा ईमान है मेरे पैगंबर दी शान दा कोई नहीं। गड के बोलो सुभान अल्लाह। कर फैसला कबूल कुरान दा, नहीं होर कोई मेरे नबी दी। बोलो बोलो नहीं होर कोई मेरे नबी दी शान दा। बोलो रबवे तक तुहाडी आवाज जाए, नबी पाक दी खत्मे नबूवत दे डाकुआं नूं पता चल जाए, जिथे जिथे बैठे उन्हां नूं पता चले खत्मे नबूवत दे परवाने ते दीवाने इकट्ठे होए ने। कर फैसला कबूल कुरान दा, नहीं होर कोई मेरे नबी दी, नहीं होर कोई मेरे नबी दी शान दा, नहीं होर कोई मेरे नबी दी शान दा। जुल्फों दियां कसमां खुदा आपे खावे, जुल्फों दियां कसमां खुदा आपे खावे। उंगली प्यारी जद उठ जावे, दो टोटे होया चाने आसमान दा, दो टोटे होया चने आसमान दा, नहीं होर कोई मेरे नबी दी शान दा। खत्मे नबूवत दा होया ऐलान। आज 112 चक विच भी हो जाना चाहिए, जरा गड के को सुभान अल्लाह। खत्मे नबूवत दा होया ऐलान, मेरे पैगंबर दी खत्मे रिसालत, मेरे पैगंबर दी खत्मे नबूवत। अल्लाह दी कसम ये दे चर्चे अड तो पहला आलमे अरवाह दे अंदर हो चुके ने, नबियां दियां जुबानां ते हो चुके ने, वलियां दियां जुबानां ते हो चुके ने, सहाबा दियां जुबानां ते हो चुके ने, उलमा दियां जुबानां ते हो रहे ने। अल्लाहु अकबर। और ता कयामत मेरे पैगंबर दी खत्मे रिसालत खत्मे नबूवत दे तज़किरे होणगे ते कल क़यामत दा दिन होएगा। तवज्जो करना, जो सारे नबी जवाब दे देंगे ते हज़रत ईसा कहेंगे जाओ चले जो इज़हाबू इला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुहम्मद वाल चले जाओ। लोग जा करके कहेंगे इधर मेरे वाल वेखना, मेरे पैगंबर दी खत्मे रिसालत, कैसी रिसालत मेरे पैगंबर दी। लोग क़यामत वाले दिन जा करके नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु कहेंगे अंता रसूलुल्लाह व अंता खातमुल अंबिया व अंता खातमुल मुरसलीन। खत्मे नबूवत दा होया ऐलान। जिन्ने मर्जी असैम्बली विच बिल बन जाने, जिन्ने मर्जी बिल पेश हो जाने, जिन्ने मर्जी दस्तखत हो जाने, खत्मे नबूवत दा होया ऐलान। खत्मे नबूवत दा होया ऐलान। गवाही पिया देंदा रब दा कुरान, मुंह काला होया मिर्ज़े बेईमान दा, मुंह काला होया मिर्ज़े बेईमान दा, नहीं होर कोई मेरे नबी दी शान दा, नहीं होर कोई मेरे नबी दी शान दा। कर फैसला कबूल कुरान दा, नहीं होर कोई मेरे नबी दी शान दा। कैसी मेरे पैगंबर दी रिसालत, वजो कर दिया जाना, गौर कर दिया जाना। मेरे पैगंबर किनियां अज़मतां किनियां शाना वाले। अल्लाहु अकबर। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु बतौर तौबा हज़रत खदीजा ने हज़रत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाहु ताला को दिते। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने बड़ा प्यार कीता, बड़ी मोहब्बत कीती। हज़रत ज़ैद ने मेरे पैगंबर नाल बड़ियां मोहब्बतां कीतियां। हालात गौर कर दिया जाना, तवज्जो कर दिया जाना। रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम हज़रत ज़ैद गुलामी दी जिंदगी बसर कर रहे। इधर जनाबे हज़रत ज़ैद दे वालिदैन नूं पता चलिया कि साडा बेटा मुहम्मद दी गुलामी दे अंदर है। अल्लाहु अकबर। चलदे चलदे हज़रत ज़ैद दा चचा हज़रत ज़ैद दा बाप है मेरे नबी को लाए, आके कहंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम साडा बेटा तेरी गुलामी दे अंदर है, अगर सानू वापस कर दे, जिन्ने पैसे लेने ले ले, पर साडा बेटा सानू वापस कर दे।
नबी पाक फरमाते ने मैनू पैसे नहीं चाहिए, ज़ैद नू बुला लेने, ज़ैद जिहड़ा फैसला कर देगा वो मैनू मंजूर है, तुहाडे नाल जाना चाहे ते चला जाए, मेरे को रहना चाहे ते रह सकदे। मेरे पैगंबर ने गदर ते ज़ैद नू बुलाया। नबी पाक फरमाते ने ज़ैद वेंदा पे कौन ने? सोनिया महबूबा एक मेरा बाप है, एक मेरा चचा है। नबी पाक फरमाते ने ज़ैद तेनू लैण वास्ते आए ने, ये मेरे को रहना चाहना है या इन्हां दे नाल जाना चाहना है? अल्लाह को अकबर लाओ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना हज़रत ज़ैद कहंदे ने सोनिया महबूबा बाप दी मुहब्बत अपनी जगह ते, चचे दी मुहब्बत अपनी जगह ते, मां दी मुहब्बत अपनी जगह ते, पर ज़ैद मुहम्मद दी जुदाई कबूल नहीं कर सकदा। अल्लाह को अकबर, मैं कुर्बान जावा। चाचा अगे बढ़िया, लोगो तवज्जो करना। हज़रत ज़ैद दा बाजू पकड़ के कहंदे ओए ज़ैद गल सुनी, एक पासे साडे बाग साडियां कोठियां साडे बंगले साडियां दौलतां, एक पासे मुहम्मद दी गुलामी, दौलतां छड्ड के गुलामियां छड्ड के दुनिया दा माल छड्ड के मुहम्मद दी गुलामी नू कबूल पिया करने। हज़रत ज़ैद कहंदे ने चाचा जान मैनू पैदा करने वाले रब दी कसम ओ मदा कोठियां बंगलियां दे अंदर नहीं, जड़ा मदा मुहम्मद दी गुलामी दे अंदर है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं क्या करना वा, 1400 साल गुजर गए, मेरे पैगंबर अपने रोजा पाक दे अंदर आराम पे कर देने। असी नबी पाक दा कलमा पढ़े, असी नबी पाक दे उम्मतियां, सानू सारियां नु फकर है कि असी नबी पाक दे उम्मतियां, नबी पाक नाल साडी निस्बत उम्मतियां वाली। पर ज़ैद ते मुकद्दरां दे क्या कहने, हज़रत ज़ैद नु निस्बत मिली है मेरे पैगंबर वल्लों ते बाप बेटे वाली मिली है। अल्लाह को अकबर लाओ। एक वक्त आया अल्लाह ताला ने आसमान तो कुरान नाज़िल कीता। अल्लाह फरमाते ने मा कान मुहम्मदुन अबा अहदिन मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबीयीन। सोनिया महबूबा बेशक ज़ैद ने तुहाडे मुहब्बत दी इंतहा कर दी है, लेकिन सोनिया महबूबा असां तुहानू 3 बेटे दिते दे के वापस ले लेने, इस वास्ते कि कल कोई ए ना कहे तुहाडा बेटा बाजार दे अंदर जांदा होए, लोग ए ना कहन नबी पाक दे जान तो बाद इब्राहिम नबी दी नबूवत मिल जाएगी, कासम नु नबी दी नबूवत मिल जाएगी, अब्दुल्ला तैयब ताखर नु नबी दी नबूवत मिल जाएगी, ज़ैद नु नबी दी नबूवत मिल जाएगी। सोनिया महबूबा अड तो बाद ज़ैद बिन मुहम्मद नहीं दोबारा ज़ैद बिन हारिसा की आएगा, क्योंकि मैनू सब बर्दाश्त है अपने पैगंबर दी खत्मे नबूवत दा डाका बर्दाश्त है। अल्लाह रब ताला ने और जिते मेरे पैगंबर दी खत्मे रसालत कोई शक भी पैदा हुंदा सी वो भी रब नहीं रहन दिता, ते अज कोई असंबली दे अंदर बह के मेरे पैगंबर दी खत्मे नबूवत ते डाका डालन दी कोशिश करे, ए हो सकदा? ओ खत्मे दा ऐलान ते उदो हो गया सी अल्लाह दी कसमे, और जदों जमीन नहीं सी बनी, जमीन आसमान दा निजाम नहीं सी बनिया, कायनात ते रब ने सूरज नु रोशनी नहीं सी दिती, चंद नु चांदनी नहीं सी दिती, पानियां दी जनाब पानियां दा चलना नहीं सी, पहाड़ां दी बुलंदी नहीं सी, आसमानां दी बुलंदी नहीं सी, और जदों रब ने जमीन नु आसमान दा निजाम तरतीब नहीं सी दिता, जदों वली नहीं सी बने, मौलवी नहीं सी बने, एमएनए नहीं सी बने, एमपीए नहीं सी बने, सदर ते वजीर नहीं सी बने, सहाबा नहीं सी बने, ताबी नहीं सी बने, वली नहीं सी बने, इमाम नहीं सी बने, खुतब नहीं सी बने, पीर नहीं सी बने, नबी नहीं सी बने। अल्लाह दी कसमें हाले तक रब ने जमीन नो आसमान दा निजाम नहीं सी बनाया, मेरे पैगंबर दी खत्मे नबुव्वत दे चर्चे रब ताला ने पहले ही फरमा दिते सन। अल्लाह सियाबी कहंदा सोनिया तुसी किदों दे नबी जे? नबी पाक फरमाते ने रब ताला ने मैनू उदों ही नबी लिख दित्ती जदों हजरत आदम दी मिट्टी रब ने गोई हुई सी।
اللہ میرا پیغمبر کیسی نبوت لے کے آیا, کیسی رسالت لے کے آیا. اور مولانا علی محمد شمشام سب کہہ دے رحمت اللہ تعالی بڑی پیاری گل کر گئے. فرماندے نے کافے کون دیاں منزلاں اجے پہلیاں سنے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی. لکھ دتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی. آیا سارے جاگان دا چن بن کے جدی وچ بے بل پیش گوئی ہوئی سی. سم سام زمین نو پاگ لگ گئے او جڑی مدتوں دی اگے موئی ہوئی سی. اللہ دا قرآن اعلان کر رہے, اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. اللہ اکبر. نبی پاک دی عظمت دا کوئی مقابلہ کر سکدا نہیں کر سکدا. رحمت کائنات دی عظمت دا موضوع ایسا لمبا موضوع ہے, اللہ کی قسم میں ساری رات بیان کردا رہاں, یہ بیان ختم نہیں ہو سکتا. لیکن میں نے حکم آئے کہ ویسے میری طرفوں ٹائم میرا موگے انتظامیہ دی طرفوں دوبارہ شروع ہو گئے. اللہ اکبر. میں چند منٹاں اندر انشاءاللہ بات سمیٹنا جنی دیر تک حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب نہیں آ جاندے. میں انشاءاللہ چند منٹاں اندر اپنی بات سمیٹنا چاہ رہا. نبی پاک دی عظمت اللہ فرماتے ہیں رسولا من انفسہم. حالے تک میں دو نبی پاک دیاں صفتاں بیان کیتیاں نے, پوری ایت پئی ہے. اگے اللہ فرماتے ہیں رسولا من انفسہم. کائنات دے لوگوں اسی اپنا محبوب بھیجیا, رسول بنا کے بھیجیا. ربا کتھوں بھیجیا؟ فرمایا تواڈے وچوں بھیجیا. کتھوں بھیجیا؟ اور گج کے بولو کتھوں بھیجیا؟ ساڈے وچوں. اللہ اکبر. اللہ سنیا کی مانا؟ فرمایا میرا پیغمبر بشر بن کے آئے, میرا پیغمبر بشر بن کے آئے, اور بشر عام نہیں سید البشر بن کے آئے. اللہ اکبر. سارے انسانہ تو افضل بن کے آئے, سارے انسانہ تو اعلیٰ بن کے آئے. اللہ اکبر. اور کیسا افضل کیسا اعلیٰ میرا پیغمبر بن کے آئے. توجہ کرنا, غور کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام کڈے افضل تے اعلیٰ بشر بن کے آئے. معراج والی رات اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو آسماناں تے بلایا. ستے زمین میرے پیغمبر دے پیراں دے تھلے, ستے آسمان میرے پیغمبر دے قدماں دے تھلے. اللہ فرماندے نے عند سدرۃ المنتہی عندہا جنت الماوا. میرا پیغمبر 14 طبقاں تو پرے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے. ادھر میرے وال ویکھنا, میں نبی پاک نو بشر منیے پر کیڑا بشر منیے؟ اللہ فرماندے نے عند سدرۃ المنتہی عندہا جنت الماوا. میرے پیغمبر دے پیراں دے تھلے ستے آسمان ستے زمیناں. نبی پاک 14 طبقاں تو پرے. اللہ اکبر. سارا جہان میرے پیغمبر دے پیراں دے تھلے. میرا پیغمبر 14 طبقاں تو پرے. اللہ اکبر. تے جدوں میں اپنے پیغمبر نو 14 طبقاں تو پر ویکھنا وا, میرا پیار تے میری محبت کہندی ہے سارے نبیوں کے عہدے بڑھے گئے, میرے آقا کا منصب جدا ہے. پھر کو سبحان اللہ, ماشاءاللہ. اہلاً سہلاً مرحبا. حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تشریف لائے نے, اور انشاءاللہ میں اشعار پڑھ کے تہاڈی جان چھڈن لگا. سارے نبیوں کے عہدے بڑھے گئے, میرے آقا کا منصب جدا ہے. پھر کو سبحان اللہ.
انج نہیں کری دا جنی دیر تک شیخ صاحب نہیں سی آئے وفا کی دی ان وفاواں بدلو نہ پیار کرو اللہ کو اکبر اللہ سارے نبیوں کے عہدے بڑھے گئے میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ سب سے بڑا ہے میں لفظوں میں کیسے بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے میں لفظوں میں کیسے بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اب اللہ کے قرآن میں پڑھا گئے ہم نے اللہ کے قرآن میں پڑھا گئے صرف اللہ کی ان سے بڑھا گئے سارے نبیوں کے عہدے بڑھے گئے میرے آقا کا منصب جدا ہے اور نام جنتی کا تم نے سنا گئے ہم نے اس کا نظارہ کیا ہے میں یہاں سے کیسے بتاؤں اور کی نگری کی گلیوں میں کیا ہے سارے نبیوں کے عہدے بڑھے گئے میرے آقا کا منصب جدا ہے مستقل کی نگری عطا ہو میرے اللہ سے یہ التجا ہے کوئی پوچھے تو بتا سکوں میں باب جبریل میرا پتا ہے سارے نبیوں کے عہدے بڑھے گئے میرے آقا کا منصب جدا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین میرے پیغمبر دی عظمت دا کوئی شان نہیں میرے پیغمبر دی عظمت دا کو مقابلہ کر سکدا میرا نبی سارے جہانہ تو اللہ سارے جہانہ تو افضل اللہ ایسے سونے دا تابع دار اور فرما بردار بنائے آج دے پروگرام دی سی ڈی توانو المدثر اسلامک سی ڈی سینٹر فیصل آباد تو انشاءاللہ پروگرام تو فوراں بعد مل جائے گی اور ماشاءاللہ آج دا پروگرام یوٹیوب تے مدثر اسلامک سینٹر تے لائیو چلایا جا رہے اللہ تعالیٰ انہاں بھائیاں دی محنت کوشش کا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے اللہ احباب دا انتظام کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے آخر دعویٰ یا ان الحمدللہ رب العالمین